بارگاہ دے وچ خالق اج دا پروگرام میرے برادرم جناب مرشد پیر اجاز شاہ صاحب انہاں دے بزرگاں رل کے بنایا خالق اپنی بارگاہ وچ قبول فرماوے اور میں بہت خوش تھیاں سارے مسلک دے بہترین نقیب تشریف فرما ہیں ممبر تے خالق اندی زندگی دراز کرے تے ہن تہاڈے کیتے دعا کر رہا دل ڈاڈھا ادا کھڑے لیکن میں حیران تھیاں ملک مشتاق جکھڑ پڑھدا پیا ڈیرہ غازی خان دا مہمان پڑھدا پیا اج تے ایویں گھٹ بھر چھوڑے وے جویں ٹھڈی چاہ بندہ کوپ ہی کے ساتھ تے پیندا ہے اللہ دے بندے ذکر دے آئے بیٹھے وے محفل تے آئے بیٹھے وے اتھائی سبحان اللہ آکسو خالی جھولی بچھے سو کاش گھن کے ویسے سبحان اللہ ماشاءاللہ جزاک اللہ آدھے آسو انہیں ایک نعرہ سنا تاکہ تیری آواز گنبد خضرات بنجے میں انشاءاللہ سیدہ دا نوکر تو ہانا بھی نوکر پڑھنا لبنا لیکن تسا سن سو تو میں پڑھ سا تسا نہ سن سو تو میں ایک کلام جیڑا میں کو سید حکم کی تے پڑھ کے رسکے چھوڑے دریا فضات خاک وچ تیڑا پتہ لگے طیبہ دو ویندی ڈاک وچ تیڑا پتہ لگے مقصود پرخلوص رسالت نارا مار جو مدنی کو روز پاک وچ تیڑا پتہ لگے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت مل کے نعرہ حیدری نعرہ حیدری اللہ تو رضاؤ کو سلامت رکھے جی میں سونا نعرہ سنائے بے ہی میں سونا سونا درود پڑھ سو سارے حضرات کیونکہ عظیم بندے وفا کریں دن نبی تو چندڑی فدا کریں دن جیڑا نبی تے درود پڑھ دائے فرشتے اندہ حیاء کریں دن جیڑا نبی تے درود پڑھ دائے فرشتے اندہ حیاء کریں دن جیڑے گنگے ہی انہوں نے یہ مجبوری جیڑے ویلے میں کو نقیب سے اشارہ کریں سے میں انشاءاللہ میں کو انہوں نے حوالے کر دے سا میں ہی کلامے پڑھی کرو سا جیتے تسا نہ علوے سو ہوتے میں شروع ہی نہ کرے سا مل کے دیکھا میرے ہر چہرے تے نگاہ آئے چلو جیڑے گھروں پڑھی ودے نمنا کو میں نہ آدھا جیڑے اتھا ہی آئے بیٹھے مل کے درود پاک آقا دی پاک مہربانی اللہ تو رضاؤ کو سلامت رکھے اللہ ہووے مٹھا علامن دی چاسے اللہ ہووے مٹھا علامن دی چاسے جے ہووے محبت تا آمن دی چاسے نبی دی ہے محفل تو خوش تھی کہ باہ میں جے دل نال سن سے سنامن دی چاسے جے دل نال سن سے سنامن دی چاسے عمل دے کیتے ایمان کافی نبی دے صدقے اشان کافی امیر ڈگریاں گلیں دے راسن غریبہ کیتے قرآن کافی قرآن آدھے وسیلہ گولو گناہ جو ڈھیر ہن کوئی ہیلہ گولو خدا جنہاں تے درود پڑھ دائے او پنج تندہ کبھی نہ گولو خدا جنہاں تے درود پڑھ دائے میں کہوں میرے بھیرا میرے مرشد پیر اجاز حسین شاہ صاحب حکم کیتے تو سب آل دا ذکر سنا بنا تے میرا دلہ دے پہلے نانے دا ذکر ہوئے پیا توجہ ہے اون دے بعد وقتین ترتیب نال چل دیا سو مولا علی دا ذکر مولا حسین دا ذکر اگر توڑا ذوق ہے مولا حسین دا ذکر سنن دے ایک دفعہ ہاتھ جا کے آگ سبحان اللہ بہت مہربانی اللہ تو رضا کو سلامت رکھے بس مختصر شعر عرض کر رہی ہیں نبوت نبی دے ولایت علی دے نبی پاک دی شان مولا علی دی شان شعر عرض کر رہی ہیں نبوت نبی دے ولایت علی دے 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 روحاتی فضل کے کو میرا سلام ہے شاہ امم ہے او بہر کرم ہے شاہ امم ہے او بہر کرم ہے نبیات نازم سورا امام نبوت نبی دے ولایت علی دے نبوت نبی دے ولایت علی دے روحانی بزرگی کو میرا سلام شاہ امم ہے او بہر کرم ہے
ہے عمر کرم ہے نبیہ دناز میں سوڑا امام نبوت لبے دے ولایت اہل دے توحید تیری دا پہلا ہے ذاکر مہربانی بارگاہ رسالت بھی جناب جبرائیل آئے میں نے گلے تو نہیں دیکھنا اپنی سبحان اللہ تو دیکھنا ہے یا رسول اللہ اللہ دا سلام تے پیغام زارا دے بابے فرمائے کم عمروں کا یا جبرائیل تیری عمر کتنی ہے جبرائیل عرض کی دیئے سونا آقا میں کو پتہ کوئی نہیں چونڈ تو ایک تارا عمر دا 70,000 سال کھڑا رہا دا 70,000 سال دے بعد گم ہو گئے دا میرا سونا حبیبہ میں کو ابھرتا تے لاندہ ہویا 72,000 میری عمر دا آپ اندازہ لاؤ تیرے میرے کریم عربی فرمائے اتارا اج نظر آوے سنیان ویسے سونا جے عمر 72,000 مرتبہ نٹھائے مختصر حسنین دینانے امامہ جو ہٹایا ہے پیشانی دے وچتارا نظر آئے توحید تیری دا پہلا ہے ذاکر توحید تیری دا پہلا ہے ذاکر عرشات مشہور آمد اکابر کائنات کوئی نہیں تیری رات کوئی نہیں کائنات کوئی نہیں تیری رات کوئی نہیں حضور محمد دا پہلے قیام نبوت لفظت غور کرنی ہے توجہ شیر عرض کر رہی ہے نبی موٹتی حل امامت تلے کو نبی موٹتی حل امامت تلے کو سفے ہم یاد اقامت تلے کو کھادا سجدہ نہیں دے برابر لکھادا سجدہ نہیں دے برابر جو سہارا دے بابے دا آلہ مقام نبوت مہربانی یہ سیدہ کلو دعا پینین مولا علی دی چھولی آئی حسنائن دے نانے دا ساڈا نماز قضا تھائیے توجہ ہاں جی لوڑ جلیے رخسار مصطفیٰ تے پڑھئیے اکھ کھلیے سونے محمد مصطفیٰ دی ویر کیوں رو گئی سونا میری اثر قضا ہو گئی توجہ ہے کہ اثر علی دے مرید ہیں پنجے لگیا گئے پتہ کوئی نہیں نماز پڑھی کرو ہاتھ بن کے گزارش کرے نا دیہاڑے قیامت دے ممبر تے آمن والے ہر بندے کنے پوچھا ویسی کیا تلقین نماز دا آدھا ہے یا کوئی نہ نماز زہرا دے بابے نے اکھاں دی ٹھنڈا کے مختصر شعر عرض کر رہی ہیں اکھ کھلیے توجہ شعر عرض کر رہی ہیں ولایت دی جھولے نبوت دا سرہائے ولایت دی جھولے نبوت دا سرہائے نبوت دا چہرہ علی دی نظر ہے نبوت دا چہرہ علی دی نظر ہے سورج بلاول نمازہ پڑھاون سورج بلاول نمازہ پڑھاون نبوت دی طاقت ولایت دا کامل نبوت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت مل کے نعرہ حیدری بس میلاد دسہرہ اور انشاءاللہ شان صحابہ مولا علی دا شان ذکر حسین انشاءاللہ ڈوڈو شیر پر نظر کرنا آسان جتنے تو زور دی سبحان اللہ سبحان بھی اتنا زور لے گلے سارے تھکے ہوئے کہ تسے تھکے بیٹھے ہوئے لنگر کھا کھا کے گج کے آکو سبحان اللہ دو جگ کو رنگ لاون والا آیا ہے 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 دو جگ کو رنگ لاون والا آیا ہے
دا باور والا آیا ہے رب دے نال ملاون والا آیا ہے سونے انگل ہلائی سورج ولے آیا ہے سونے انگل ہلائی سورج ولے آیا ہے جو واپس ولواون والا آیا ہے اچھا مختصر ایک شیر تو نظر پہ کرنا جیلے تیرا میرا نبی آئے رات ویندی پئی ہے تیدی بھی رہا آدھا نوجوان بزرگ بیٹھے ہو سارے سیانے شیر عرض کر رہا رات ویندی تیدی ہی آدھا اتنی توجہ کرے سو اے دھرتی خدا دی تے گودا منا دے گل مسکرا سویر سویر درتے خدا دے تے گودا منا دے گل مسکرایا سویر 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 سے نیچ رکھ سو دو شیر نظر پیا کرنا اوہورو خلے ماں تے کلے آمیا ماں ترانا سنا یا سویر اوہورو خلے ماں تے کلے آمیا ماں ترانا سنا یا سویر سویر آدم علیہ السلام تو لائے کے عیسیٰ علیہ السلام تک سوالہ کا انبیاء حسنائن دے نانے دے جمنے تے آئین اللہ دے گھر کو ڈٹائے کعبہ چھوڑا پی آئے ہی گروہ جے کو دے کے آدن اے جا پہلے رب دا نبی کوئی نہیں آیا ایو جی ادر جا نبی کہنے پایا دیا جا ظہورے تیرا بسید کعبے سر کو جھکایا سویر سویر دیا جا ظہورے تیرا بسید کعبے سر کو جھکایا سویر سویر حضرت محمد مصطفیٰ دی اماں فرمین دیئے آگو جا سبحان اللہ آدھی ہے میرا لال میری چولی دے بیچ آیا ہے میں مکہ دے بیچ بیٹھی ہمیں میں کوئی شام دے محلات نظر آئین توجہ لفظہ دے غور کرنی آدھی ہے میرا لال آیا ہے بہارا ملتیا شام جے اٹھا جا قطارا ملتیا مکہ دے شہر بچ محل شام والا نظر میں کو آیا سویر سویر مکہ دے شہر بچ محل شام والا نظر میں کو آیا سویر سویر نبی پاک دا اصحابی جے کو حبشی بلالا دے جو ہے نا اللہ تو رب اللہ کرے آنکھوں موٹے ہوٹا والا کالی شکل والا کچھ لوگاں عرض کی تھی یا رسول اللہ اے سین بلیندہ اے شین نہیں بلیندہ اذان ایدی چچری ہوں دیئے موزن ایک بام کو ہٹا دے آنکھوں بلال ہٹ گیا تے مسجد نبی دی چونڈے چپائے کے روندہ بیٹھے آدھا بیٹھے میرا اللہ آج میں کو پاک تو ہٹایا گئے میں کو اے دسا میری زبان تم بھی کہہ دینا تے ہائی سیکھاں جو لگی آئین اللہ فرمائے بلال پریشان نہ ہو جیتے تو آزان نہ دے سے میں اللہ سورج کو انہیں ابرا دے بڑا جیتے نہ دے سے وہ چچرے آزالے نبی سے کو آجا سورے رب روالے مسجد دے اندر حبشی نے بہ کے سورج رکایا سویر سویر مسجد دے اندر حبشی نے بہ کے سورج رکایا سویر سویر
کے تھا کوئی وکرائے نام محمد دشان مشتاق چشتے سہرا بڑا یا سویر سویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت مل کے نعرہ حیدری اپنے عقیدے کو چھڑے سنا کہیں دے عقیدے کو چھڑے سنا عقیدے دی ترجمانی جناب رسالت ماں دے چار اصحابہ دا شان اس تو بعد مولا علی دا ذکر سنوے سا محبوب محبہ رسویسی کعبہ دا کعبہ رسویسی اصحاب دے شان شکی تو زہرہ دا بابا رسویسی اصحاب دے شان آؤ نبی پاک دے صحابہ دا شان اصحاب نبی دے سارے جڑے اصحابہ دے دل دے وچ پیار ہے آنکھو چاہ سبحان اللہ اصحاب نبی دے سارے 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 چل دے لال ستارے لگ دن جان تو پیارے حق چار یار حق چار یار حق چار یار حق چار یار اصحاب نبی دے سارے اصحاب نبی دے سارے پہلا پہلا نبی دا یار کیڑا ہے نبی دا اصحابی کونی واہ عشق سے دیکھ دکھایا واہ عشق سے دیکھ دکھایا واہ عشق سے دیکھ دکھایا سرکار کو موٹے چایا توڑ ناگ ڈگے دا رہ گئے پیر سے دیکھ ہلایا حق جار یار حق جار یار حق جار یار حق جار یار سارا دے بابے اللہ کو لوں دعا منگیے سونا یا عمر بن حشام نے یا عمر بن خطاب نے اللہ دعا قبول فرمائیے جناب عمر آیا حسنین دے نانے دے قدمہ دے وچ منگے آپ دعا سرکار منگے آپ دعا سرکار کہ آپ دعا سرکار یا عمر فاروق جرارے یا عمر فاروق جرارے سیدی آل دعوب دارے حق جار یار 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 حسن و رین سمالے حسن و رین سمالے حسن و رین سمالے مٹھ مدنی دا فرمانے دبا سب باغ پرانے حق جار یار حق جار یار مزاج گلشن کو سمجھنا ہے تب پھول کو سمجھو کلی کو سمجھو خدا دے بندے خدا کو سمجھو نبی کو سمجھو ولی کو سمجھو بقول حضرت ابو بکر دے حدیث لوگو بخاری اندر جے پول تو سوکھا کراس کرنا ہے تب بغض چھوڑو علی کو سمجھو مہربانی سے ہر شخص نہیں لائق مداحی حیدر ہر شخص کو یہ طرز کلام آ نہیں سکتا مر جائے گا منافق نہ پکارے گا علی کو کیونکہ ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا نا مہربانی اللہ تعالی حوصلہ بلند کرے حوصلہ افزائی کا شکریہ شیر عرض کر رہے ہیں فارش تشا مردان ہے علی آج میرا گلہ بیٹھا کوئی نہیں یہ تساں بلائی بیٹھا الحمدللہ میں رات جانو محفلہ پڑھنے ایو ارمان لگسی میں دربار شاہ حسین دنیا میں سیدہ دعا کیتی آئی عوام چپ کر کے بیٹھے رہ گئے ہیں جی میں مولوی تنات خان گھر چپ کر کے بیٹھے رہا ہوں اللہ دی مہربانی ہے تساں اللہ چاہ اللہ دے بندے
میں تو کو گزارش کیجئے ایک دفعہ سبحان اللہ دیکھو علماء تو سنے ہو سی جو جنہیں اللہ اپنے نور دے وچوں اپنے محبوب کو بنائے تے حضور دا نور بنے آئے توجہ ہے نا بن گیا محمد اللہ آپ آتا بیٹھا سبحان اللہ تو سہی آنکھو چاہ سبحان اللہ فارش تشا مردان علی عرش تشا یزدان علی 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 شکلانی جا کر فارشت شاہ مردان علی عرشت شر یزدان علی فارشت شاہ مردان علی عرشت شر یزدان علی محبت جو رسم ادا کی تھی رائیوان تو آقا دی ہر دم سنا کی تھی رائیوان ای دنیا دی ہر شے تیرے کول ہو سی تو پوائنٹن تو جندری فدا کی تھی رائیوان فارشت شاہ مردان علی عرشت شر یزدان علی فارشت شاہ مردان علی عرشت شر یزدان علی کر رہا قبلہ وعدہ ہے وعدہ خلافی نہ دے سا واہ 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 سہونتا کو چاہ سبحان اللہ مہربانی اے وعدہ ہے وعدہ خلافی نہ دے سا عقیدہ ولاد منافی نہ دے سا میں قاتل کو اپنا قتل بخش دے سا علی دے مخالف کو معافی نہ دے سا فارشت شاہ مردان علی عرشت شر یزدان علی فارشت شاہ مردان علی عرشت شر یزدان علی حدیث ترجمہ پیا کرنا خود فرما دیتا علی جناب مولا علی دائرہ تکڑ ثواب خود فرما دیتا علی جناب مولا علی دائرہ تکڑ ثواب وقت مصیبت چو ساڑے مارے پہ کارنے دا مشکل سارے علی دل چری آئے تیرا میرا پیر مدنی دا ویر خیبر دا فتگیر گھوڑے تے سوار پہلا قدم رکھا بیچ دوجہ قدم آنیا دانی ختم قرآن دا گھوڑے تے سوار تھیا مدنی دا ویر شان دکھایا سارے دنیا دے پیر سارے دنیا دے پیر گھوڑے تے سوار تھیا مدنی دا ویر شان دکھایا سارے دنیا دے پیر سارے دنیا دے پیر گھوڑے دی رکاب وچ پیر رکھ کے کیتا تا ختم قرآن اللہ توری ذوق کو سلامت رکھے یہ ہون تک انتے پاس آئے نا یہ نہیں کعبہ ہے اللہ سارے ہم کو کعبہ دکھاوے جاجے کرم تشریف فرمائے اللہ دا گھر دیکھ کے آئے حسن جنتے منہ کر کے نماز پڑھ دے آئے 5 ٹائم موزن اذان دے لائے جڑا کعبہ دنیا دے سجدہ کا کعبہ ہے درد جمڑ دی جائے جمڑ دی جائے جڑا کعبہ دنیا دے سجدہ کا وہ کعبہ ہے درد جمڑ دی جائے جمڑ دی جائے بندے کے پہ دنیا طواف کر دے کعبے دا خصوصی مہمان ہے علی پچھلے لالے راستہ نہیں دے بہت مہربانی اللہ تورے ذوق کو سلامت رکھے سنی تو عقیدہ پکا بھائی رکھنے شان علی دا سن بھائی رکھنے سن بھائی رکھنے سنی تو عقیدہ پکا بھائی رکھنے شان علی دا سن بھائی رکھنے سن بھائی رکھنے سڑدا ہے جڑا کوئی سڑدا رہے مومنا دا دل تیری مانے علی بہت مہربانی معاشر دا ویلا جنت زیرو بڑھے جنت دے گیٹی اتے پیر ہو بڑھے سارے پیر ہو بڑھے تو ہادا سادہ پیر کتنا ہو سی حشر دی دماغ عقیدے دی ترجمانی شیر عرض کر رہے ہیں معاشر دا ویلا جنت زیرو بڑھے جنت دے گیٹی اتے پیر ہو بڑھے سارے پیر ہو بڑھے سامنے علی دے تو پتہ لگے سے کوثر دا خود
سے اللہ تو ذوق کو سلامت رکھے جیڑی اکھ حسین ہووے او نین کتنے عظیم حسن جیڑی اکھ حسین ہووے او نین کتنے عظیم حسن جے سینے پینتن دا پیار ہووے تے چین کتنے عظیم حسن عرش اللہ دا ہووے تلے نبی دی حاضر نالین اتے نبی دے موڑے حسین ہووے حسین کتنے عظیم حسن نجف کربل دنا جو آئے ساڑا سینہ ٹھرن پائے گئے جنہ دا دل ٹھرے ہے آکھو سبحان اللہ نجف کربل دنا جو آئے ساڑا سینہ ٹھرن پائے گئے عقیدت نال الفت دے دل نسکیاں بھرن پائے گئے میرے حاضر تخیل وچ جو ذکر آئے پاک پنٹن دا عبادت دے مسلح تے کلم سجدے کرن پائے گئے عبادت دے مسلح تے کلم سجدے کرن پائے گئے نبی دی گود وچ لال پل گئے چلدے چلدے حسنین دا نانا سیدہ زہرا پاک دے ویڑے آئے مل گئے ویڑے دے وچ حسنین چایا دوش مبارک دے ہوتے تے جناب رسالت ماں دے ادب واسطے سیدہ اٹھی حضور فرمایا میری بیٹی ہی میرے حسین کو روایا نہ کر توجہ ہے حسین کو روایا نہ کر کیوں نبی دی گود وچ لال پلدائے علی دی صورت دے نال رلدائے بطول ای کو روایا نہ کر حسین روے تا عرش ہلدائے بطول ای کو روایا نہ کر حسین روے تا عرش ہلدائے حسین روے تا عرش ہلدائے بس کتھاؤں میں جناب مولا علی دے لالا دی گل کرن لگا کہ علی دے لالا دا شان پیر دا حکم ہی ہے انہاں دے نانے دا ذکر سنا بابے دا توجہ ہے او حسنین کریمین دا ذکر کرنے دا کرن لگا مل کے درود پاک کا پڑھو سارے حضرات علی دے جلال ہن لجپال کن نہیں لوے منگتا جو آوے خالی نہیں بلے منگتا جو آوے خالی نہیں بلے منگتا جو آوے خالی نہیں بلے علی دے جلال علی دے جلال ہن لجپال کن نہیں لوے منگتا جو آوے خالی نہیں بلے منگتا جو آوے خالی نہیں بلے منگتا جو آوے خالی نہیں بلے علی دے جلال علی دے جلال ہن لجپال کن نہیں لوے منگتا جو آوے خالی نہیں بلے کریم عربی دی بارگاہ دے وچ راہب آیا عرض تے یا رسول اللہ اللہ نے میں کو اولاد نہیں دیتی سمجھ آندی پئی ہے مہربانی میں کو خالق تو اولاد گنا دیو تیرے میرے کریم عربی لوح محفوظ تے نگاہ اٹھائیے حکم فرمائے راہب لوح محفوظ تے اللہ اولاد کہیں لکھی روندہ ہویا بارگاہ تو باہر آئے مل گئے حسنین کریمین پوچھنا کیتے نے بندہ خدا ایڈی دربار دے وچ روندہ گئے تے روندہ پیا آنا ہے وجہ کیا ہے وہ اپنی کہانی سنائیے ہاتھ پکڑ کے گھن گئے نانا دے کول نانا تے اپنے ملک دے وچ والوے سکھے ونیاکسی میں مدینے گیا ہم تے خالی والایا تسا دعا فرماؤ اللہ اولاد دے دے سی اسا آمین پیا دے آئے مختصر بچڑے کھن کے گیا اپنے ملک دے وچ لوگا پوچھا راہب دسا مدینے جو گیا ہمیں اولاد ملی ہے یا کوئی نہ تے مدینے دے وسدے کے جن او آدھے نانا حسنین دا ایڈا کوئی میرے لالا حسنین دا ایڈا کوئی میرے بابا حسنین دا ایڈا کوئی میرے جاکتے کلندراتے بلیاں دا پیر او بلیاں دا پیر انہاں دے غلام جلتا بڑے منگتا جو آوے خالی نہیں بلے
اور دل ٹھنڈا پائے خاموش تھی گئے ہو علی دے جوڑی دا ذکر پیا کرے نا بہت مہربانی شیر عرض کر رہی ہیں آنکھو سیدہ طیبہ طاہرہ زہرا پاک حکم فرمائے بچڑے تہاڈے جوڑے درزی دے کول خالق فرمائے جبرائیل چیرہ پہ جلیل جلدی کر یا زہرا منہ کڈے نہ آگ لیتا ہے جنتی نو لباس چاہتر زہرا تے پہنچا گیا جناب جبرائیل آیا تر زہرا تے ٹکر باب کیتا پانی آئیے پوچھنا کیتے سمان آندا انج نہیں آکھا میں سید الملائکہ آیا کھڑا تھلائی کڑے انا خیات الحسنائن میں حسنائن دا درزی بہت مہربانی آتو جو شیر عرض کر رہے ہیں کیڑے کیڑے شان نزا انہا لجبالا دے کیڑے کیڑے شان نزا انہا لجبالا دے رتبے بلندے نیٹے سہارا دے لالا دے ہو زہارا دے لالا دے جنتی پوشاکا جنتی پوشاکا جیڑے مگے مگتا جو آوے خالی بنی مہربانی چاچا لکھ دبا عرض کرا کیڑے کیڑے شان نسا انہا لج پالا دے کیڑے کیڑے شان نسا انہا لج پالا دے رتبے بلندے نیٹے سہارا دے لالا دے ہو سہارا دے لالا دے جنتی پوشاکا جنتی پوشاکا جڑے ہرم گیلے مگتا جو آوے خالی نہیں بلے مگتا جو آوے خالی نہیں بلے پیرانہ حکم بھئی آل نبی دا ذکر سنوے سو میں سیدہ دی شجاعت سیدہ دے شان توری نظر پیا کرنا کیونکہ اے خوشیاں دے جشن ہیں خوشیاں دا مہینہ بس دو شیر پڑھ کے میں ایک نقیب صاحب دے حوالے کرن لگا کیونکہ اساں بھی انسان آئے گلے سادے بھی تھک وین توجہ ہے مہربانی سے نعرہ ایک سنا جا نعرہ تکبیر نعرہ رسالت پچھلے لالے نعرہ خلافت مل کے نعرہ حیدری نعرہ حیدری باہے کے بہت ساری دیر چوم آیا باہے کے عشق کی نماز دی جھلکی تواری نظر پیا کرے نا مولا غازی دی شان دے اندر باہے کے بہت ساری دیر چوم آیا اپنی اوسط ڈھیر چوم آیا رات خوابچ میں کربلا بن کے مولا غازی دے پیر رات خوابچ میں کربلا مہربانی سے باہے کے بہت ساری دیر چوم آیا باہے کے بہت ساری دیر چم آیا اپنی اوسط ڈھیر چم آیا رات خوابچ میں کربلا بن کے مولا غازی دے پیر چم آیا مولا غازی تو اکو رنگ لاوے اللہ تو اکو رنگ لاوے اللہ دا نبی رنگ لاوے ایک دفعہ مل کے درود پاک چپڑ سو سارے ہائے ہائے سیدہ لجپال گھرانا آج بھی سیدہ دے دار دے ٹکڑے کھا دے سے تے ذکری انہاں دے نانے تے دادے دا کرن لگے آیا توجہ آستانے کیڑے تے آیا کھڑا سیدہ دا لجپال گھرانا سیدہ دا لجپال گھرانا سیدہ
مہربانی اللہ تورے ذوق کو سلامت رکھے آنکھوں سیدہ طیبہ طاہرہ زہرہ جو ہے نا بس مختصر چہتے دروازے دے نوکر اللہ دے ملائکہ ہون والماء کیوں نہ آقا کر دن جیدہ ملا گیا ہے کر دن جیدہ ملا گیا ہے حسن حسین دے مازارہ ہے حسن حسین دے مازارہ ہے قدرت دا انمول خلالہ سیدانہ لجہ پال کرالا سیدانہ لجہ پال کرالا جنت چنے سے حسین دالا سیدانہ لجہ رات داوی دی مولا حسین دے دروازے تے حور آیا ہے جناب حسین دے قدمہ تے ڈٹھائے حور کی میں آئے ظلم دھمن آئے مولا تواڈی بارگاہ دے وچ معافی منگن آیا جیڑیاں غلطیاں تھائیں معاف فرماؤ چا اپنے نال رلاؤ چا جیڑا پنجن دے دروازے تے آوے مولا حسین دے دروازے تے آوے آ توجہ تیرا میرا نبی تے اس دی آلہ صاحب رنگ کی میں لیندن شیران دے کر رہے ہیں بے مولیا دھر بڑھوے دل بے مولیا دھر بڑھوے دل درتے کئے ہر بڑھوے دل درتے کئے ہر بڑھوے دل جنت دے دن لکھ پروالا سیدانہ لجہ پال کرالا سید مولیا دھر بڑھوے دل مولیا دھر بڑھوے دل درتے کئے ہر بڑھوے دل درتے کئے ہر بڑھوے دل جنت دے دن لکھ پروالا سیدانہ لجہ پال کرالا سیدانہ